حسین کوفے آ جاؤ. حضرات توجہ کرنا, جمعہ تسی پڑھاؤ گے سامعین اسی ہوواں گے. فصلاں پک گئیاں حسین تانوں پتہ نہیں اسی کون آ, اسی تے تواڈے بابے علی دے منن والے, اسی سیان علی آ. حسین کوفے آ جاؤ, وقت دے حکمران دے خلاف اسی لوگ آ. حضرات جدو اینی گل ہوئی ہے, ایک خط نہیں 100 خط نہیں, میرے آبیرہ حضرت علامہ شہید رحمت اللہ علیہ اپنی کتاب اندر لکھے آگے 12,000 کوفیاں نے خط بھیجے نے. حضرت عباس فرماندے نے ہمیں نے حسین کوفے نام جانا. حسین ایک کوفی جڑے نے انہاں دے اندر وفاواں کوئی نہیں, انہاں ظالماں تواڈے بابے علی نو بھی شہید کروایا وے. کوفیاں دے کوفی والیاں دے اندر انہاں کوفے والے اندر وفاواں کوئی نہیں. آکھیا چاچا حسین نے ارادہ کر لیا کوفے جانا, میرا ارادہ ہن ختم نہیں ہوئے گا. حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ نو چاچے کہن لگے دینے آندے نے حسین جے کوفے جانا ارادہ کر لیا جے ایک اپنا سفیر بھیج دے وہ, اپنا کوئی بھائی بھیج دے وہ, جا کے کوفے دے حالات دا جائزہ لوے ویکھے انہاں دیاں محبتاں بھی ہے نے کوئی نہ. حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ نے اپنے چچے دے بھائی حضرات اپنے چچے دے بیٹے حضرت مسلم بن عقیل نو کوفے روانہ کر دیتا ہے. آکھیا مسلم بن عقیل کوفے چلے جاؤ, جا کے کوفے دے حالات دا جائزہ لو نا. میرے آبیرہ حضرت مسلم بن عقیل جدوں کوفے دی سرزمین وال روانہ ہوئے نے, انہاں دے 2 بچے نے عبداللہ تے ابراہیم. کہن لگے بابا جان سامی کوفے جانا میں. میرے آبیرہ جدوں 2 بچیاں نو لے آؤ, جدوں مسلم بن عقیل کوفے دی سرزمین تے پہنچے آوے, انہاں کوفیاں ویکھیا حسین دا بھائی آیا, انہاں استقبال بھی کیتا وے. ایک دن دے اندر 2000 بیعت کیتی گئی حضرت حسین دے حق اندر, دوجے دن دے اندر 8000, تیجے دن دے اندر لوگوں 18,000, چوتھے دن 40,000 لوگاں نے حضرت مسلم بن عقیل دے حق اندر بیعت کیتی ہے. آکھیا مسلم ایتھے لوگ آل رسول دے منن والے نے, آل رسول نال پیار کرن والے نے. میرے امیرم حضرت مسلم بن عقیل نے ویکھیا تے حضرت حسین نو خط لکھیا وے, حسین ایتھے لوگ محبتاں کرن والے, ایتھے لوگ پیار کرن والے نے, آ جاؤ حالات ٹھیک نے. حضرت حسین نو خط ملیا وے, حسین ادھروں نکلے تے یزید نو حضرات یزید نو پتہ چلیا, کسے دسیا تواڈی مخالفت دے اندر حضرات کوئی بندہ کوفے دے اندر بیعت لے رہا وے, انہاں آکھیا اونوں گرفتار کیتا جاوے. حضرت نعمان بن بشیر کوفے دا گورنر, انہوں خط ملیا وے کہ جڑا یزید دے مخالف بیعت لے رہا وے انہوں گرفتار کیتا جاوے, انہوں میرے سامنے پیش کیتا جاوے. حضرت نعمان بن بشیر آل رسول نال پیار کرن والا وے, آل رسول نال محبت کرن والا وے. حضرت مسلم نال ملاقات ہوئی ہے, انہاں بڑی محبت کیتی ہے. انہاں آکھیا مسلم مینوں آرڈر نے تانوں گرفتار کیتا جاوے, لیکن میں گرفتار نہیں کر سکدا, او دی وجہ میں آل رسول دا محب ہاں, آل نبی نال میں پیار کرن والا ہاں. میرے آبیرم حضرت مسلم بن عقیل نو چھڈے آؤ تے یزید نو پتہ چلے آؤ ابن زیاد بے ایمان اس ظالم نو اے دے عہدے تے منا دیتا گیا. حضرت نعمان بن بشیر نو مزور کر دیتا گیا, عہدے تو ہٹا دیتا گیا. اے نام دی جگہ تے عبید اللہ ابن زیاد, اے ظالم زانی آدمی شراب پین والا اس ظالم نو نو جدوں کوفے دا گورنر بنا دیتا گیا وے. میرے آبیرم انہیں بندیاں نو نال لے آؤ, تے چلدا چلدا حضرت مسلم بن عقیل دے کول آیا وے. آکھے آندا مسلم تینوں پتہ نہیں یزید دی مخالفت دے اندر بیعت لے رہا میں. حضرت مسلم بن عقیل آندے نے عبید اللہ میں اپنے ویر حسین دا سفیر بن کے آیا ماں, اپنے ویر دے حکم تھے میں کوفے آیا. انہاں کوفیاں خط لکھے نے تے عبید اللہ ابن زیاد بے ایمان کہن لگا آندا جنہ اپنے بچیاں نو یتیم کروانا ہے ایتھے ٹھہر جاؤ, جنہ اپنے
اپنی بیویاں نو بیوہ کرانا میں ایتھے ٹھہر جاؤ اور جنہ حسین جڑا بچنا چاہندا وے ایدی بیعت توڑ کے چلا جاوے میرے ویرا حضرت مسلم بن عقیل نے مڑ کے پیچھے ویکھیا او محبتاں کرن والے لکھن والے مسلم حسین آ جاؤ انہاں ظالماں نو پیچھے ویکھیا وے حضرات بیعت توڑ دے کوفی ظالم واپس جا رہے نے او جڑے آندے سی مرانگے نال تیرے اج او نامی بازیاں ہاریاں نے او جڑے ترس دے سی دن راتی دید نو پنچھی اڑ گئے مار اڑاریاں نے حضرات انہاں دے بارے مشہور کہ کوفی لا یوفی انہاں ظالماں دے اندر وفاواں کوئی نہیں حضرت حسین ظہر دی نماز پڑھائیے حضرات چند بندے پیچھے آئے نے عصر دی نماز پڑھائیے چند کوفیاں نماز پڑھیے نا جدوں مغرب دا ویلا ہویا ہے نا 10 کوفی موجود مسجد دے اندر عشاء دا ویلا ہویا وے حضرت مسلم بن عقیل نے مسجد دے پیچھے ویکھیا ایک بھی کوفی نظر نہ آیا انہاں ظالماں نے ساتھ چلیا حضرت مسلم بن عقیل اب عبداللہ ابن زیاد نے آکھیا مسلم بن عقیل نو گرفتار کیتا جاوے حضرت مسلم بن عقیل نکلے نے او کوفے دیاں گلیاں دے اندر انہاں دے 2 شہزادے عبداللہ تے ابراہیم نال نے میرے ویرا تے پردیسیاں دی زندگی بھی عجیب ہویا کر دیے حضرت مسلم بن عقیل نو انہاں کوفے دے راستے آندا بھی پتہ کوئی نہیں میرے ویرا دور دیاں حضرت مسلم بن عقیل ایک جگہ تے زمین تے گر جاندے نے انہاں دے 2 دند شہید ہو جاندے نے میرے ویرا جڑے دروازے تے گرے نے انج دروازہ کھلیا تے اماں جان وڈیری جی اماں آندی ویرا تو کون ہے آکھیا اماں جی تانوں پتہ نہیں میں حسین دا ویرا انہاں کوفیاں مینوں خود بلایا وے انہاں اج میرا ساتھ چھڑ دیتا وے حضرت مسلم بن عقیل نو اندر کھڑیا گیا کھانا کھلایا گیا انہاں اماں مرہم پٹی کر دیے نا حضرات جدوں وقت گزریا اس اماں دا بیٹا آ جاندا گھر دے اندر انہیں آکھیا اماں جی اڈے کمرے دے اندر کون آیا وے آکھیا آل رسول دا فرر حضرت مسلم بن عقیل آئے نے میرے ویرا اے ظالم نکلے آوے ابن زیاد نو آندا تہاڈا شکاری میرے گھر دے اندر حضرت مسلم بن عقیل نو گرفتار کیتا گیا گرفتار کر کے ابن زیاد ظالم دے کول کھڑیا گیا ابن زیاد حضرت مسلم بن عقیل نو چھاتے لے جا کے حضرات کا سر جڑا وے حضرت مسلم بن عقیل دا سر جدا کر دیتا گیا میرے ویرا حضرت مسلم بن عقیل نو جدوں شہید کر لگا وے آندے نے مسلم بن عقیل آندے نے تواڈے اندروں کوئی ایسا بندہ نے جڑا میرے بچیاں نو مکے پہنچا دے وے میرے ویر حسین نو خبراں کر دے وے حسین کوفے نہ آنا انہاں ظالماں ایتھے مکار بے ایمان لوگ نے ایتھے ظالم لوگ نے ایتھے بے وفائیاں کرن والے لوگ نے میرے ویرم حضرت مسلم بن عقیل نو چھاتو زمین تے گرا دیتا گیا انا للہ و انا الیہ راجعون ادھروں حضرت حسین آ رہے نے میرے ویرا قاضی شریح نام دا بندہ نا ادھے کل حضرت مسلم بن عقیل دے 2 بچے نے حضرت قاضی شریح جیڑا وے ادھے ذہن اندر خیال ہے کوئی مکے دا قافلہ آئے گا انہاں بچیاں نو مکے دے قافلے نہ روانہ کر دیواں گا ادھی رات دا ٹائم ہے ابن زیاد بے امام نے آکھیا قاضی تیرے کل بچے نے سانو دے دے نہیں تے تینوں قتل کر دیتا جائے گا قاضی شریح رات دا ٹائم ہے انہاں 2 شہزادیاں نو لے کے نکلے آوے میرے ویرا جدوں لے کے نکلے او مکے دا قافلہ چلا گیا مینا انہاں ایک ریت دے ٹیلے دے انہاں 2 شہزادیاں نو بٹھایا وے تے قاضی شریح واپس آ جاندا وے میرے ویرا جدوں فجر دیاں اذاناں ہو رہیاں نے او مرکز فتح اندر تاندلا والا دے عباسی آؤ اے 2 چھوٹے شہزادے نے مسلم بن عقیل دے 2 بچے نے او فجر دیاں اذاناں تے رات میرے دے ٹیلے تے لیٹے ہوئے نے تے ویر دے نال محبت پیا کردا
وے پیار پیا کردا وے حضرات او ویلا وے جدوں ماں اپنے پتر نو اٹھا کے ناشتہ کرام دیے جدوں ماں اپنے لال نو اٹھا کے محبتہ کر دیے حضرات بچہ سو جاوے جدوں صبح دا ویلا ہوندا ماں دیاں محبتاں وکھریاں ہوندیاں نے میرے ویرا دو سپاہی بنے زیاد دے حضرات انہاں ویکھیا اے بچے کون نے آ کے آندے نے بچیو تسی کون ہو تے بچے رو کے آندے تینوں کی دسیے اسیاں مسلم دے بچے لابارس سانو کوئی نہیں مکے پہنچان والا کول امی بھی نہیں کول ابو بھی نہیں اج کوئی نہیں سانو سینے لان والا میرے ویرا انہاں سپاہیاں دیاں بولیاں بھی عجیب ہویا کر دیاں نے انہاں دیاں زباناں بھی عجیب ہویا کر دیاں نے انہاں ظالماں انہاں دوواں شہزادیاں نو مارن دی کوشش کر دے نے جڑا بڑا وے انہیں چھوٹے بھائی نو سینے لا لیا میرے ویرا انہاں ظالماں قاضی شرح چلا گیا انہاں مسلم دے دو بچیاں نو شہید کر دیتا گیا انا للہ و انا الیہ راجعون ادھروں حضرت حسین آ رہے نے حضرت حسین نو خبرہ ملیاں حسین کوفے نہ جانا او لوگو اے علی دا گھر ہوگا رے انہاں دے دلان دے اندر ڈر کوئی نہیں میرے ویرا علی کا گھر بھی کیا گھر ہے اور جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے میرے ویرا حسین نو پتا چلے حسین کوفے نہ جانا انہاں ظالمہ بےایمانہ مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا وے حضرت حسین واپسی دا ارادہ کیتا مسلم دے دو بھائی نے حضرت حسین دے قافلے دے اندر انہاں کھیا ویر حسین واپس نہیں جانا انہاں ساڈے ویر نو مسلم نو شہید کیتا ہے نا اسا بدلہ لین تو بغیر نہ جانا میرے ویرا تے آندے کینے آندے نے حسین ویرا نو ویرا تے بڑے مان ہوندے نے او پائی پائیاں دے دردی ہوندے تے پائی پائیاں دیاں باواں میرے ویرا حضرت حسین آندے نے او ویرو جنہیں کہو گے اونجی ہوئے گا ادھروں حسین دا قافلہ کربلا دے میدان وال جا رہے آوے چل دیاں ایک ہو رون والا آیا او خط لکھن والا خط کے پہنچان والا آیا آندہ حسین مسلم نو شہید کیتا گیا تے مسلم دے دو بچیاں نو شہید کر دیتا گیا کوفے نہ جانا حضرت امام حسین کہہ دیو رضی اللہ تعالی عنہ کہن لگے کہ میں لڑن واسطے نہیں جا رہا میں تے نانے دی دین دی اشاعت واسطے کوفے جا رہا ہاں حضرات انہاں ظالماں نے پہلے حضرت علی نو شہید کیتا حضرت حسن نو زہر دے کے شہید کیتا حضرت حسین وال انہاں دیاں نظرہ ظالماں دیاں انہاں خود ماریا نبی دی آل نو آج خود رون دینے پٹ دینے ماتم کر دینے دعا فرماؤ اللہ کل قیامت دا دن ہوئے جنہ حسین نو شہید کیتا جنہ حسن نو شہید کیتا جنہ علی نو شہید کیتا اللہ انہاں ظالماں نو جہنم دی آگ دے اندر ساتھ دے وے اللہ انہاں ظالماں دے کولو بدلہ لوے گا حضرات اسی حسینیہ ساڑی محبت حسین نل ساڑا پیار علی دے بچیاں نل ساڑی محبت نبی دی آن نل حضرات سانو نبی دی آن نل محبت جب تک زندہ روانگے نبی دی آن نل محبت کر دے روانگے کہہ دیو انشاءاللہ نبی دی آن نل پیار حضرت حسین نکلے رضی اللہ تعالی عنہ کوفے والے روانہ ہوئے تے چل دیاں حضرات میدان کربلا کوفے دی سرزمین تے پہنچے توجہ کرنا حضرت حسین کربلا دے میدان اندر تقریباً 7 محرم الحرام دا دن عزیزان من
آ میرے مسلمان میرا اس بات پر غور کرنا حضرت حسین سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ حضرات 7 محرم دا دن کربلا دے میدان دے اندر حضرت امام حسین پہنچے نے حضرات اینا حضرت حسین رضی اللہ تعالی عنہ وال ایک وفد آیا ابن زیاد دا وفد آیا وے آکے امدہ حسین کوفے نام کوفے آن دی وجہ کی آکے میں لڑائی کرنے واسطے نہیں آیا میں جھگڑا کرنے واسطے نہیں آیا حضرت حسین رضی اللہ تعالی عنہ آمدے نے کی گل فرمایا کوفے دے حالات سازگار کوئی نہیں میں تہاڈا خیر خواہ واپس چلے جاؤ اب میرے ابیرم حضرت حسین نے آکھیا واپس جان دیا اجازت ہے نے کوئی نہیں فرمایا چلے جاؤ حضرات ابن زیاد بے ایمان نے شمر بے ایمان نو بھیجیا قافلہ دے کے حسین کوفے آ گیا واپس نام جاوے انہوں واپس نام جان دے آجے حضرات انہا ظالمہ حضرت حسین دا پانی بند کر دیتا گیا وے میرے عبیرہ 3 دن حضرت حسین دا پانی بند کیتا گیا جدو حضرت حسین نے ویکھیا حالات خراب ہو رہے نے حضرات حضرت حسین آمدے نے میریاں 3 شرطاں نے یا مینو کسی اسلامی سرحد تے جان دے ہو یا مینو واپس مکے جان دے ہو یا میری یزید نال ملاقات کرا دے ہو میرے عبیرہ بے ایمان اندر نہ واپس جائیں گا نہ تینوں پانی ملے گا یزید نال ملاقات نہیں ہوئے گی کسی اسلامی سرحد تے بھی جان دی اجازت نہیں ملے گی میرے عبیرہ حضرت حسین انہا ظالمہ پانی بند کیتا وے انج خیمے لگائے کربلا دے میدان دے اندر میرے عبیرہ تے حضرت حسین آمدے نے اندر چاچا عباس علمدار نو بھیجے آوے جاؤ پانی لے کے آؤ نا وضو کریے تے نماز ادا کریے میرے عبیرہ حضرت عباس علمدار نکلے نے چل دیاں مشکیلہ پانی دا ہاتھ اندر پڑے آوے ایک ظالم بے ایمان نے ویکھے آوے نا انہیں ویکھے حضرت عباس علمدار وال انہیں تیر مارے آوے حضرت عباس دے بازو تے تیر لگے آوے میرے عبیرہ دوجا تیر چلایا گیا تیجا تیر چلایا حضرت عباس علمدار شہید ہو جاندے نے انا للہ و انا الیہ راجعون میرے عبیرہ 3 دن دے دریا سے سید تے ہویاں خشک زبانہ 3 دن دے ترسی دریا سے سید تے ہویاں خشک زبانہ میرے عبیرہ نہر فرات دا جدوں پانی بند کیتا گیا انہا ظالمہ اعلان کیتا کتا بھی پانی پی سکدا وے لیکن نبی دی آل نو پانی نہ ملے نبی دی آل تک پانی نہ جاوے حضرت حسین 8 محرم دا دن اندنے ویر علی اکبر بیٹا جاؤ پانی لے کے آؤ نا علی اکبر نو پتا ہے نا میرے چاچے عباس علمدار نو شہید کیتا ہے نا علی اکبر جاندیاں اپنی پپھو زینب نو مل داوے علی اکبر حضرت حسن دا بیٹا وے میرے عبیرہ حضرت حسین نو ملے آؤ حضرات توجہ کرنا زین العابدین بیمار حضرات مدینے اندر تے حضرت علی اکبر آندے نے حضرات حضرت حسین نو آندے نے او زین العابدین بیمار جیڑی مدینے اندر ساڈی بہن ساڈا انتظار کر دی ہوئے گی کافرے والیاں نو پوچھ دی ہوئے گی میرے ویران دیاں خبراں نہیں آئیاں اور میرے ماں جمع ویران دیاں خبراں نہ آئیاں حضرت علی اکبر باہر نکلیا خیمے دے وچوں انہا ظالمہ حضرت علی اکبر نو بھی شہید کر دیتا گیا میرے عبیرہ جدو علی اکبر نو شہید کیتا گیا 9 محرم الحرام دا دن آیا حضرت حسین نو خیمے لوں آباد آئیے شہر بانو انہا دی بیوی دے نام آندھیے حسین میرے سر دے تاج ذرا خیمے دے اندر آیا لے حضرت حسین خیمے وال گئے نے حضرات توجہ کرنا درہ حضرت حسین خیمے وال گئے نے تے جا کے ویکھے آؤ شہر بانو آمدیے سونے آؤ آکھے میرے سر دے تاج حسین اچھے مہینے آمدہ علی اصغر میرے لال نو پیاس لگی انہا ظالمہ نو کہو ساڈا پانی بند علی اصغر نو پانی دے دیتا جاوے اور لوگوں پتا جینا چھوٹی اولاد دا صدمہ چھوٹی اولاد دیاں محبتاں ماں پیان دیاں بکریاں ہندیاں
نے اور چھوٹی اولاد دا دکھ ماپیاں کولوں برداشت نہیں جے ہوندا میں دعا کرنا اللہ جنہاں دیاں اولاداں بیمار نے اللہ شفاواں دے دے وے میرے ویرا اولاد نو دکھ آوے ماپے ساری ساری رات دعا کر دینے اللہ سونے ساڈے اولاد دے دکھ ساڈے اولاد دیاں تکلیفاں سانو لا دے میرے پتر نو شفاواں دے دے حضرت حسین نے اپنے بچے نو ڈرایا وے حضرات ان بازو تے اٹھایا تے آکھیا کوفیو ظالمو ساڈا پانی بند کر دتا گیا وے اے چھوٹے جے علی اصغر دا کی قصور ہے تھوڑا جہا پانی میرے لال نو دتا جاوے ایک ظالم بے مار تیر مار داوے حضرت علی اصغر دے حلق دے اندر تیر لگ گیا وے اٹھاؤ جلال العیون سیاہ مسلک دیاں کتاباں حضرات جدو حلق دے اندر تیر لگاوے حضرت حسین دیاں اکھیاں ڈل پئیاں اج میرا حسین کربلا دے میدان اندر رو رہا وے میرے ویرا تے حضرت حسین حضرات چھوٹا جہا معصوم بچہ جنہیں نال حسین بھی پیار کر داوے حضرات اجے تھوڑی جی عمر حضرت حسین دیاں اکھیاں بس پئیاں حضرت حسین نے مٹی تے رکھیا تے مٹی دے اندر دفنا دیتا گیا میرے ویرا جو ماں بیٹے کی میت پر نہ رویا وہ حسین میرے ویرا جنوں مٹی دے اندر دفنایا گیا وے 10 محرم حرام دا دن آیا حضرت امام حسین نے نماز نہ چھڈی نماز بھی پڑھتے جا رہے نے تے نہ کوفیاں بے ایماناں نو خطبہ دیتا تے پتہ کی آندے نے او ظالموں میں او حسین نے جڑا نماز پڑھدے اپنے نانے محمد دی کمر تے بیٹھ جاواں میرا نانا سجدہ لمبا کر دیندا سی کہ کتے میرا حسین گر نہ جاوے او لوگوں میں او حسین نہیں میرے نانا جان جدوں جمعہ پڑھا رہے سن تے جدوں ویکھیا حسین آ رہا وے میں جبہ لال رنگ دا پایا ہویا جبے دے نال اڑیا میں گر گیا میرے نانے نے جمعہ چھڑ کے حسین مینوں اٹھایا تے ممبر تے بٹھایا ممبر تے بٹھا کے آکھیا لوگو اے او دو سردار نے اے جنتی شہزادے تے دنیا تے میریاں کلیاں نے لوگوں میں او حسین نہیں جنوں پیاس لگ جاوے میرا نانا محمد زبان میرے منہ دے اندر پھا دیندا سی میں او حسین نہیں جنہیں نال نبی بھی پیار کرے علی بھی پیار کرے میری ماں فاطمہ بھی پیار کرے حضرات حضرت حسین روندیاں ہویاں خطبہ تیرے ظالموں کوفیو ساڈا کی قصور اصل لرم دے رات دے نال کوفے نہیں آئے او جگر فاطمہ دا بیٹا علی دا او کربل دی دھرتی بسامن سی آیا زینم در خیال سی کہ نانے دا دین رہ جائے اسلام رہ جائے لڑم دا ارادہ بھی کوئی نہیں جگر فاطمہ دا بیٹا علی دا او کربل دی دھرتی بسامن سی آیا او دھرتی جدے بل نہ تکدا سی کوئی سید امنو سینے لامن سی آیا روندے سی بچے نہ ملدا سی پانی روندا اے دل جد اے سندا کہانی جا اصغر لئی سید نے پانی سی منگیا اے دشمن اگوں تیر چلامن سی آیا ریت سی تپ دی لو پئی سی چل دی اے گرمی غضب دی اگ جویں بل دی پیاس دے کارن ہویاں خشک زباناں انہاں بچیاں تے ترسنا کسے نو سی آیا میرے ویرا حضرت حسین رضی اللہ تعالی خطبہ دیتا وینا حضرات آؤ میں گالی مکھ دی مکا دیواں حضرت حسین خیمے اندر گئے نے انہاں نو پتہ چل گیا انہاں ظالمہ مینوں شہید کر دینا میں حضرت حسین اپنی بہن زینب نو اپنے قریب بلایا اپنی بیوی نو قریب بلایا وے اپنی بیٹی سکینہ نو قریب بلایا آکھیا بہن زینب انج لگدا انہاں غداریاں کر دتیاں نے انہاں بے وفائیاں کر دتیاں نے حسین دبک دے رہا وے درس دے رہا کربلا دا میدان خیمے دے اندر آندے نے بہن زینب انج لگدا جویں انہاں شہید کر دینا وے بہن ویلے نہ کرے آجے صبر کرے آجے انج دا صبر کرے آجے جویں نانے محمد دی وفات تے صبر کیتا سینا بہن ویلے نہ کرے آجے میرے ویرا او
اس پیم دا کی خیال ہوئے گا ذرا تصور آپ دی دنیا چاہ کے ویکھیا کر پینا تے ویراں واسطے دعا کردیاں نے اللہ جتھے میرے ویر دا پیر ہووی اوتھے ہی خیر ہووی اس پیم دے عالم کی ہوئے گا لوگوں جنہوں پتہ ہے چند منٹاں تو بعد میرے ویر نو شہید کر دیتا جائے گا حضرت زینب روئی جا رہیاں نے آکھیا ویرا اینا ظالمہ خود بولایا وے حضرات 10 محرم دا دن تے بیوی نو آکھیا شہربانو صبر کرنا میرے ویرا جدو انی گل کیتی ہے حضرت شہربانو دیاں چیخاں نکل گئیاں لوگوں جنہوں پتا ہوئے کہ چند منٹا تو بعد میرا سہاگ گزر جائے گا میرے خامد نو شہید کر دیتا جائے گا مرکز فتح اندر آنے والو میں تنو اللہ دا واسطہ دے کے آنا حسینی بنے آنجے حسینی بنے آنجے یزیدی نہ بنے آنجے انہا کوفیاں بیمانہ نے حضرت حسین دے بچیانو شہید کیتا گیا ہے حضرت حسین اپنی بیوی نو دلاسا دے رہے نے میرے ویرا تے بیٹی نو بلایا ہے نا سکینہ نو سامنے بٹھایا میں نے سکینہ بیٹا بے صبری دا مظاہرہ نہیں کرنا وہ لوگوں اولاد چھوٹی ہوئے جنہوں باپ سر تو چلا جاوے وہ چھوٹے چھوٹے یتیم بچے گلیاں دے ککھا منگورل جان دے نے سکینہ بنت حسین روئی جان دیے آندھئے بابا باہر نہ جانا ابو جی باہر نہ نکلے آجے اینا میرے ویر چھوٹے جے علی اصغر نو شہید کر دیتا وینا اینا علی اکبر نو شہید کیتا گیا حضرت حسین اٹھے نے سکینہ نے پلہ پکڑ لیا حسین دی چادر دا آکھیا بابا باہر نہ جانا میں کھانے تو بغیر رہ سکنی ہوں میں پانی تو بغیر رہ سکنی ہوں بابا میں حسین ابو جان تو دے تو بغیر سکینہ مر جائے گی باہر نہ جانا حضرت حسین حضرات او حسین جڑا کدرے بھی نہ ڈولے آج زمین تے بیٹھے اپنی بیٹی نو سینے نہ لا لے آوے میرے بیرا بیٹیاں جیڑیاں نے ایتھے دوسرے گھر دے اندر بھی چلیاں جامن اوتھے بھی اپنے ماپیاں واسطے دعاواں کر دیاں نے ایتھے دوسرے گھر اندر بھی چلیاں جامن ذرا جی بارش دا ویلا ہوندا وے دعاواں کر دیاں اللہ سونیا میرے باپ دے کچے مکان دیاں خیراں ہون اللہ جتھے میرا باپ ہووے اللہ اوتھے ہی خیر ہووے میرے ویرا سکینہ نو میرے حسین نے سینے لایا وے نالے بیٹی رو رہی ہے نالے حضرت حسین روئی جا رہے نے رضی اللہ تعالی عنہ حضرت حسین باہر آئے خیمہ لگ گیا خیمے تو باہر نکلے نے ایک ظالم اگے ودیا آگے تیر ماریا حضرت حسین نو حضرات محرخین نے لکھے آوے کتاباں اٹھاؤ جلال العیون اور دیگر تاریخ دیاں کتاباں دے اندر لکھے آوے 33 وار انام نیزیان دے کیتے 34 وار تلواران دے کیتے نے حضرت حسین نو 10 محرم والے دن شہید کیتا گیا میرے ویرا اینا ظالمانو ہجے بھی چین نہ آیا اینا نو ہجے بھی قرار نہ آیا ایک ظالم بیمان کمینہ ظالم اگے ودے آوے حضرت حسین دا سار تم تو جدا کر دیندہ وے میرے ویرا جدو حسین دا تن سر تو جدا آوے جدو خیمے دے اندر خبڑا پوچھیاں سکینہ بنت حسین دیاں بھی چیخاں نکل گئیاں بہن زینب بھی روئی جا رہی ہے میرے ویرا حضرت سکینہ بھی رون دیاں نے تے حضرت شہربانوں میں روئی جا رہیاں نے حضرات جنہوں اینا ظالمانوں ہجے بھی چین نہ آیا اینا ظالمہ ایک نیزے تے حسین دے سار کہا دیتا اینا میرے ویرا جنہوں ایک آفلاؤ اینا خیمیانوں توڑنا شروع کر دیتا وے میرے ویرا عزت دار میرے پاک نبی دا گرانہ میں شرم و حیا والا میرے نبی دا گرانہ میں اینا خیمیاں تے حملہ کیتا اینا دے بچوں کسے دسیا آکھیا ظالموں اے ظلم نہ کرے آجے اللہ تو انو تباہ کر دے وے گا نبی دی آل اینا دے بچیاں تے ظلم نہ کرے آجے اینا سارے انو
قیدی بنایا گیا سواریاں دتیاں تے دمشق وال لے کے جا رہے نے حضرت حسین دا انہاں سر پکڑیا وے یزید جڑا حضرات ابن زیاد دے سامنے رکھیا اس ظالم نے چھڑی ہاتھ دے اندر پھڑی حضرت حسین تے ہونٹاں تے چھڑی ماردا وے حضرت انس کھڑے نے تے روندے آندے نے او ظالما کہ او چھڑیاں مارنا تینوں پتہ نہیں انہاں ہونٹاں نو نانے محمد نے چومیا سی صلی اللہ علیہ وسلم اے دے ہونٹاں تے چھڑیاں پہ مارنا میں چھڑیاں مارنیاں انہاں ہونٹاں تے آمینہ دا در یتیم محمد بوسے لیا کردہ سی کیوں پہ ظلم کرنا میں حضرات میرے ابیرہ حضرت حسین دے سرنو یزید دے دربار اندر دمشق اندر لے جایا گیا جدو انہاں سارے آنو قیدی بنا کے لے جایا گیا وے میرے ابیرہ یزید دے سامنے حضرت حسین دا سر رکھیا گیا یزید کہن لگا میں تانوں آکھیا سی گرفتار کرے آجے انہوں مارنا کوئی نہیں شہید نہیں کرنا میرے امیرہ کئی لوگ آمدے نے اسی یزید نو بڑا نہیں کہہ سکتے وہ لوگو یزید وقت دا حکمران ہے انہوں چاہیدہ سینا ابن زیاد زانی بدکار بئیمان ظالم نے نبی دی آل تے ظلم کیتا وے نبی دی آل دے انہاں زیادتیاں کیتیاں نے انہاں چھوٹے چھوٹے بچیاں نو شہید کیتا وے یزید نو چاہیدہ سی انہاں نو صدا دینا یزید نے انہاں نو معاف کیوں کیتا میرے عبیرم جدو پتا سی نا یزید نو پتا سی ظالم بئیمان ابن زیاد نبی دی آل مخالفت کرنے والا وے نعمان بن بشیر نو او دے تو کیوں ہٹایا گیا ابن زیاد جیسے بئیمان نو کیوں لگایا گیا میرے عبیرم کل قیامت دا دن ہوئے گا حضرت حسین نہیں ہوں گے اللہ دے دربار دے اندر فیصلہ ہوئے گا لوگوں میں تے انی گل کہنا میں حسین نہیں ہوں دینا تے میں اپنا موقع دینا چاہنا لوگوں میں یزید قتل دے اندر شامل نہیں وقت یزید دا سی حکمران یزید سی انشاءاللہ الرحمن کل قیامت دا دن ہوئے گا یزید دے کولوں سوال بھی کیتا جائے گا انہوں پوچھیا جائے گا حضرت عمر کیا کر دے سن اگر میری حکومت دے اندر ایک بکری نو میں بغیار کھا گیا ایک بکری نال بھی زیادتی ہو گئی میں عمر اللہ دے ہاں جواب دے گا میرے عبیرہ وقت بھی یزید دا سی حکمران بھی یزید سی اے دی حکمرانی دے اندر نبی دی آل نو کٹ دیتا گیا نبی دی آل نو شہید کر دیتا گیا قیامت دا دن ہوئے گا انہا ظالمہ دے کولوں حساب ہوئے گا اللہ انہا دے سینے آگ دے نال پڑھ دے وے جنہ نبی دی آل تے ظلم کیتا نبی دی آل نو پریشان کیتا ہے نا میرے عبیرہ میں گل مکھ دی مقام حضرت حسین 10 محرم مارے دن شہید کر دیتے گئے وہ لوگوں ایک شہید نہیں کئی شہداء اسلام نے جنہ اسلام دی خاطر اپنی جاننا دے دی تھیاں لیکن بے صبری دا مظاہرہ نہ کیتا صبر کیتا لوگوں کہ پریشانیاں اندیاں نے حضرت حسین نے سبق کی دیتا ہے وہ مرد نہیں جو ڈر جائے حالات کے خونی منظر سے جس دور میں جینا مشکل ہو اس دور میں جینا لازم ہے سار کٹوا لیا لیکن باطل دے سامنے جھرنو جھکایا نہیں ہمت پیدا کر حکمران برا آ جائے اپنے سر نو نہ جھکا باطل نو ویکھ کے سر نہیں جھکانا چاہیے بزدل نہ بن ایماندار بن اللہ دی قسم ایماندار دی ہی زندگی یہ 100 شیر دی زندگی 100 سال دی گدر دی زندگی تو بہتر ہے شیر بن نبی دی آل نال محبت دے دعوے کر نہ انہاں نو مل کے انہاں دے نال دا ہو جایا کر یزیدی نہ بن حسینی بن او حسین جدے بارے میرے نبی نے آکھیا الحسین منی وانا من الحسین جدے کربلا میدان اندر درس کی دیتا ہے سبق کی دیتا ہے کہ صبر بنا دکھ ٹال دینا تے صبر دکھان دا دارو تے صبر بنا
او بچ مصیبت تے کوئی نہیں بندا وارو تے دکھیے تی گل او دکھی آئی جانے تے سخیے نو کی خبراں بچے جنہ دے موت نے مارے تک تک روندے قبراں کتے ظالم ظلم ہزاراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں کتے ظالم ظلم ہزاراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں لاشاں دیاں لگیاں کے تاراں لاشاں دیاں لگیاں کے تاراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں لکھ لکھ چٹھیاں حسین نو بلا لیا کوفیاں نے سید نو دکھے وچ پا لیا کوفیاں نے سید نو دکھے وچ پا لیا دگا کیتا بد کرداراں دگا کیتا بد کرداراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں حضرت حسین رضی اللہ تعالی عنہ نو کربلا دے میدان اندر 10 محرم والے دن بے دردی دے نال شہید کیتا گیا میں دعا کرنا اللہ جتے حسین رضی اللہ تعالی عنہ دا لاش ہے اللہ کروڑا رحمتاں برکتاں دا نزول فرمائے حضرت حسین نال محبت کر حسینی بن دنیا میں بہتر ہو جائے گی اللہ آخرت بہتر فرما دے من گے دعا ہے اللہ سانو سیدنا حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین